او پترو، او چھورا، او پتہ نہیں میری نونہہ کدھر گئی۔ او پانی دا گھٹ ملنگی دے چا۔ او پانی دا گھٹ دے چا۔ او میرے دل نوں کجھ ہو گیا۔ ابو، ابو، کی ہویا نے؟ خیر تے ہے؟ پانی۔ او میرے دل نوں کجھ ہوندا پیا۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ کدے گیا ہویا ہے ابو؟ باہر ہون۔ کیڈی ڈاڈھی دھپ ہے۔ باہر ہون گیا پترو۔ اے پیونا ای؟ ملنگی کدے؟ ایدے اندر ہے میرا۔ تے اوندی سوانی؟ او وی اندر۔ ایتھے لما ہو۔ او میرا کوئی نوں دھیان کریندا۔ کیا دھیان کرنا نے؟ او میرا کوئی نوں دھیان کریندا۔ ملنگی۔ او میں مر جاونا ای۔ اللہ نہ کرے ابو، تہانوں کجھ ہووے، میری عمر وی میرے پیو نوں لگ جاوے۔ تیری جو طبیعت خراب آ تے توں مینوں چا فون کریں ہا، میرا مرنا چا کریں ہا۔ مڑ برداشت ہی کیتی ودا۔ کی کھچ کھانا ویڑے گتوئے، نیندراں ہی ساری تو بکواس اپنی بند رکھ۔ توں مینوں اے دس، تینوں نیندر پیاری یا اپنا پیو پیارا ہے؟ نیندر پیاری۔ غیرت دی ذری ہے تیرے پلے؟ تے ہور کی کراں دی، راتی دے اُتے وریندے ودے آں، تے کریندے ودے آں۔ کی وریندا ودا؟ اوندی حالت چیک کیتی ہے؟ تو اے بندے مینوں وی فون کرنا گوارا نہیں کیتا بھئی میں اپنی بہن نوں چا فون کراں، اونوں آکھاں چا بھئی میری بہن آ جا، ابے دی طبیعت خراب ہے۔ تو دسنا وی گوارا نہیں کیتا۔ اچھا، بوتلاں چا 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 کے ہسپتال سارے بہہ بہہ کے تے اسے دی بیماری نہیں پئی ٹھیک ہوندی۔ ملنگی، جیڑیاں بوتلاں توں پیا لویندا ہے نا، یا جیڑے دارو اس دے توں پیا کردا ہے، مینوں چنگی طرح پتہ ہے۔ میں ہن اپنیاں اکھیں نال ویکھ لیا ہے بھئی او اپروں ڈھاندا ڈگدا آیا ہے تے ایتھے آ کے بیٹھا تے تھانوں دوواں نوں سد مارن، تسی باہر نکل کے پانی دا گھٹ اونوں نہیں دتا۔ او اس توں پچھو بھئی دوپہری کدے سیل کٹن وگ جاندا۔ او دوپہری آندا پیا میں باہر گیا ہویا۔ باہر گیا ہویا، سدا جلاب لگے ہوندے، سدا بھنو ہویا ہوندا۔ تھوڑا جہا نا تمیز دے۔ تمیز۔ مطلب کہ او وقت بھل گیا ہے جدوں اے پیو تینوں موڈھے تے چڑھا کے سکول چھڈ آمدا، موڈھے تے چڑھا کے لے آمدا، ہٹ کے تیرے واسطے پچھوں شئی لئی ودا ہوندا، جاون لگا 20 روپیہ دیندا۔ اساں وی سائے کیتی ہے، بس کر، ایڈی توں نہ، ایڈی ستھن بن۔ اساں وی سائے دی خدمت کیتی، اجے تے نہیں کیتی۔ اس ٹائم نا ساڈا حق بندا ہے کہ اسی اپنے پیو دی خدمت کریے۔ ساڈا پیو خدمت دے لائق ہے۔ او بس۔ صحیح ہے نا؟ توں جو سگھڑ آ گئی کر لے خدمت، کجھ نے۔ مطلب توں اپنے پیو نوں نہ دوائی دا ہن کی مرینی ہے، کی ہے؟ پیو نوں جیڑا ہے گل نال لانا تے نہ تو پیو دی خدمت کرنی۔ گل نال لا لے پیو نوں، تے سدا بیمار سن ٹکرے ہوندا۔ پتہ نہیں مصیبت ساڈے مگروں اس لاہنا کدوں میں۔ تھوڑا جہا نا تمیز دے دائرے چ رہو تے تمیز دے دائرے چ رہ کے گل کر۔ اے تیرا پیو اے، اے تیری رن نہیں۔ تینوں پرنایا تے ٹنگیا، توں اپنے گھر رہو، توں ایڈی میں سمجھاون والی کھلو۔ کیوں میں گھر رہواں؟ ایڈی پرماننٹ۔ نہیں، اک منٹ ٹھہر جا، کیوں میں گھر رہواں؟ کیوں؟ جتنی دیر میرا پیو اس بوہے تے پیا ہے نا، جتنی دیر او زندہ ودا ہے، اتنی دیر تاں ہے میں اس بوہے تے آونا۔ سمجھ آئی؟ جدوں اللہ نہ کرے، اللہ نہ کرے، میرا پیو اس دنیا توں کوچ کر گیا نا، اس دیوار میں تہاڈے بوہے تے موترنا وی کوئی نہیں، تے نہ میں تہاڈے سراں اچ موترنا ہے۔ تے تینوں کسے سدا گل میں رکھ کے مرسوں اپنے گھر ٹنگی کے بدھی رہی۔ اپنی رن نوں مار۔ ہن تاں سن لئی نی پھپھے کٹنیا، ہیں؟ آئی توں اندر جا۔ میرا ذاتاں دی پیڑ جناب۔ توں اس قابل ہی نہ ہو تے تینوں منہ لایا جاوے۔ پیڑ ملکاں دے پیو the time نال مر گئے، ساڈے واسطے مصیبت۔ شالا توں مریں، شالا تیرے جمدے مرن جیڑے ہالے جمے ہی کوئی نہیں۔ ودی کیوں پئی؟ اسی نسے کرن دے، ساڈا پیو کہ توں مینوں، توں ادا گھر رہ۔ جتنا پیو تیرا ہے نا، اتنا پیو اے میرا وی ہے۔ سمجھ آئی نا؟ تے تیری جتنی تابعداری میں پیو ویکھی بیٹھی ہاں نا، پیو واسطے، او مینوں سارا شیشہ ہو گیا، چانن ہو گیا۔ اے دی میں ہن گچی گھٹ چھڈنی ہے، میں توں میرے پیو دی گچی چا گھٹیں۔ ہاں۔ ساری زندگی توں تھانے نہ پیا رہویں۔ دتالی، دتالی آ ڈلکدا وے، کیتی رکھ، سائے تیری کیتی ہے۔ توں جیلے پلدا رن میری نال متھا تو اڈایا ہویا۔ ہیں؟ ماشاءاللہ، مبروک۔ او تاں پرنی کے آئی، چھوہر چنگی بھلی آ۔ عقل اوندے توئے کڈھ چھڈے نا، صرف اندر چنڈ چ لے کے وڑیا رہندا ہے۔ اوندے عقل کڈھی رکھدا ہے۔ میری بہن آوے، اونوں وڈھنا ای۔ میرا پیو بیٹھا ہے جتنی دیر اس بوہے تے، اونوں وڈھدیاں رہنا ای۔ نہیں تاں او چھوڑ نا، کجھ والا۔ نادیہ، عزت نال گھر وگ جا، عزت نال۔ کوئی نوں جانا ہے، میرے پیو دا بوہا ہے۔ عزت نال گھر وگ جا۔ میرے پیو دا بوہا ہے۔ ہن تینوں میں جناں چ نک وچ چھکنا۔ دفع ہو اندر۔ دفع ہو اندر۔ بے غیرتا، میری دھی نوں کوئی گل نہ کریں، بے غیرتا۔ ایہہ تاں بڑی سوٹیاں مارن جوگا رہ گیا۔ تینوں پوے مرگی دا پھیرا۔ شالا تینوں مرگی دا پھیرا پوے تاں ستا سویں توں۔ تسی تاں پیو دھی کدی میرے مگروں لہہ جاون تے میں تاں اسے وجہ توں تو کتے دے مگروں ٹائم دی لہہ گئی ہوئی ہاں۔ تے میرے پیو تے مینوں الحمدللہ بڑے سوکھے گھر پرنایا۔ پرنا کے دتی آئی، میں کہیا ٹنگی ہوئی گھر رکھیا کرو، کنجر تیرے بچ بچ کیتی ودا۔ ہیں؟ اس نوں تڑا اس رسا گپ کے جاندا۔ جاندا۔ پر اندر عزت نال وگ جا۔ ہن تاں کنجی گیا ہے، کنجی وچ۔ عزت نال اندر وگ جا ملنگی۔ میں تیرے توں نکی ہاں۔ آج تاں جیویں دے پیا جاندا جاوے لگے توں۔ شالا تیرے جمے جاون، جیہڑے ہلے ہن جمنے نی۔ کھاتے دیا، جنہاں ماں پیو نوں روایا نا، اوہ ساری زندگی روندا ہی وتے ہن۔ نکھسمے آ۔ ساڈی او انجے طرح روڑ روڑ کے منجیاں تے مر گئی۔ ہٹ کے پیو دی تے پیو دی تہاڈے کولوں نہیں ہوندی۔ ماشاءاللہ تسی تم ہووو۔ تہاڈا تاں حق بندا ہے ایندی خدمت کرنا۔ چپ کر میری دھی، نہ لڑ۔ ابو، میری گل سن۔ کیتی رکھ سگڑ خدمت، ہن کیتی رکھو۔ تے میری گل سن لا۔ اج آئی اگر ساڈے بوہے تے لت رکھے، میں قرآن دی قسم ٹوٹے کر چھڈنے۔ مینوں وی میرے اسے پیو دی سونہہ ہوئی، جتنی دیر اے اس بوہے تے پیا نا، اتنی دیر میں آونا ہے۔ سمجھ آئی؟ تینوں سٹاں کے لا چھڈیا۔ بحث نہ کر، بحث نہ۔ او تینوں۔ ملنگی، اتھوں واندا رہو۔ بے غیرت انسان دلے آ۔ تیری واری کھالا کیوں نہ سو ٹپیا؟ تیری واری جمدے دی کنی کیوں نہ سو گھٹی؟ ہتھ ہن پوے تینوں شالا۔ تے مرے توں تے رو، ہساں میں روون دی بجائے۔ ابو، میری گل سنو۔ تھانوں میں اگے وی سمجھیندی آئی ہاں بھئی تسی اتھے کی لیندے بیٹھے ہو؟ اودوں تسی ٹھیک آئے۔ او میرا پتر۔ میرے بوہے تے رہو، پر تسی تاں ہکا ہی گل کیتی، دھی دے بوہے تے پیو نہیں رہ سکدا۔ جمیندا میرا پت جوائیاں دے بوہے تے۔ اوئے، چلو، ہن میں تیرے اس جوائی نوں کال کردی ہاں، تے میں اونوں آہندی ہاں بھئی ابو دی حالت ڈھیر خراب ہے تے اونوں لے کے جانا ہے شہر، اتھوں چیک اپ کروانا ہے۔ تیرا چیک اپ کرویندے آں۔ کوئی شے کھادی پیتی آئی؟ کوئی شے نہیں، میں دمی لاوے بیٹھا۔ ہلا میں احمد شیر نوں فون کردی ہاں۔ ہائے۔ تے اونوں آہندی ہاں کوئی شے تیرے واسطے لئی آسی، میں اندروں کھیس چائی لیاواں۔ سکھی ہووے میری دھی۔ او شالا کوئی دکھ نہ ہووی۔ اے تاں مڑ چنگا ہویا۔ دھی لے کے وگ گئے سن، خرچہ وی سارا آپ کریسن۔ ساتھ کوئی چٹی تے نہیں، بس آئی خرچے کیتی رکھنے۔ سگڑ، سگڑ دا تماشا ویکھ، ایڈوں آئی گھروں چکی ہوئی آندی ہے، تے اتھے آ کے اپسری ساتے کر کھلوندی ہے، کسے نہ کھاتے دی۔ ادا جی تینوں پرنایا ٹنگیا تے تھائی مار کے۔ کی ہو گیا؟ کیوں رولے گھتی پیا ہیں؟ رولا نہ ہی گھتنا بھیڑیے، بھیڑیے توں مینوں اے دس، بھئی اللہ دے بندیا، بھئی اونوں میں پرنایا ٹنگیا اپنے گھر رہی کرے، نہ اونوں کوئی سائیں رکیندے نے، ایتھے آ جاندے بھرا نال جمٹا لاون۔ ہن پیو دی باہوٹ تے نپی تے لے کے وگ گئی۔ اچھا، او وگ گئی ہے۔ نہ توں پیو دی آپ کرے، نہ توں مینوں کرن دیویں۔ ابا جو بیمار ہے، کتنے دیہاں دا۔ ہاں۔ تیں سوچیا ہوندا؟ کی سوچنا ہے میں؟ نہ دوائی، نہ دارو، میں اوندی کیئر کر دوں، کوئی ضرورت نہیں کرن دی۔ اتھاں مرے تاں مرے پیا، کیوں مرے پیا؟ او نکھاندیا۔ او دھی ہے، اوندا حق نہیں بندا؟ او نکھاندیا، میں اتھے چٹی ساری زندگی، میں اس دی کیتی رکھنی ہے۔ شرم کرو، پیو ہے پیو، تہاڈا حق بندا ہے۔ بھرا مرے ترٹی نال پیو ہووے تاں۔ اے دے ویکھن واسطے تہاڈے پیو تہانوں جایا ہی۔ ہکے جناب گھر وڑی تاں، ہائے، ہائے، انشاءاللہ جاویں جناب چوں لگے توں۔ پیو تاں شالا گڑا پوی، کل نوں ساڈی اولاد ساڈے نال ایویں کرسی۔ ہن توں بھونک بند کرنی ہے کہ کہیا پیو میرا کہ تیرا؟ او میرا ہی پیو ہے، میرا سوہرا ہے تے سمجھ پیو ہے۔ توں اپنے پیو نوں پیو کدی نہیں بنایا، میرے نوں توں کدے بناونا؟ میرے پیو دی گل چھوڑ، جیہڑا مین موقف ہے اوندے اتے گل کر نا توں۔ خواہ مخواہ دیاں غلط گلاں کیتی رکھنا توں۔ میں آ دندیاں تیریاں بھن چھڈنیاں۔ میں جو تینوں ہتھ نہ کیتی، میرے نال نہ کیتی کر۔ جیہڑے ویلے ویکھو ہتھ چلا کے وے اللہ، ایہدی چاپڑ نکلنا، چھیڑ جانی آ کے۔ اوئے دماغ ہی خراب، تیرے نال گل کرنا تے اٹھ نوں رکشے چ بہانا، گل ہک ہی اے۔ تے مڑ ایڈا دماغ والا کسے ہور نوں لے لے آ دماغ لے والا۔ لے جدوں ٹائم آیا۔ ہن میری گل سن، اے دس، نادیہ ابے نوں لے کے وگ گئی اے۔ ہاں، چنگا کیتا سو۔ کوئی خدا دے خوف کولوں ڈر، چنگا نہیں کیتا۔ او دس کدے وگ گئی اے؟ گھر لے گئی اے، ڈاکٹر کول لے گئی اے؟ بورا ڈاکٹر آ لے گئی اے، کدے آکھے میں تاں اوہدی دوائیاں لین جاؤں۔ چھوڑ ویسی گھر؟ ہاں؟ گھر چھوڑ ویسی؟ کون؟ ابے نوں۔ تے چھڈنا ہی جیہڑی کار ہے، میں ہن کیتی کھلا۔ ایتھوں رہندا تے رہندا ہے، نہ جاسی اگاں دھی دے کول۔ کوئی شرم کر، شرم تے خدا دا خوف کر۔ ماں پیو، ماں پیو وی ہوندا ہے۔ تے کی کر، توں مینوں دس، توں دس جیہڑی سیانی بنی بیٹھی، کی کر؟ دھیاں پرنا دتیاں نا۔ ہاں۔ او شودی آئی ہے، چلو دوائی دا حق تاں ساڈا بندا سی۔ واہ بھائی واہ، تے اے توں مینوں اے دس، اوہدا کی کم ہے میں ایتھے آ کے افسری کرنا؟ بھین ہے نا نکی، ہاں۔ اگر کر گئی افسری تے فیر کی اوہدے چ فرق پے گیا ہے؟ میں جو تینوں پیا نا کہ میں ایتھوں چار لتاں ہک تے میرے ہتھ نہیں رکدے تے کئی میں ایسے روکنے نے جیہڑے ہتھ چلنے ہی کوئی نہیں تیرے۔ چلنے ہی کوئی نہیں۔ خواہ مخواہ دا دماغ خراب کیتی رکھے۔ کوڑا تے دوہاڑ۔ گھر دے وچ پریشانی ہے، توں میرا دماغ چٹ کیتا ہویا۔ اک کوڑا تے دوہاڑ پمدے تے تریا سویلے امنا دمے نوں۔ نہ سدے، میں پلنگاں تے بہساں۔ میرے نصیب پھٹے، میرے ماں پیو تین میرے گلے مار چھڈیا۔ لگی نصیباں نوں اگ جناب، کیوں اگ لگی اے؟ تیرے نصیب بھیڑے بھئی، اندر کتے طرح گھرے چ پکھے تے بیٹھی ہے۔ او گھرے چ مینوں توں نہیں نکلن دیندا۔ تینوں نہیں نکلن دیندا، توں آپ نوں، تینوں تاں میرے نال پیار ہی بہوں ہو گیا۔ میں کسے نال ایڈا کدی نہ کیتا جیہڑا او ملنگی، میری گل سن، سوانیاں اپنے مرد نال ہی پیار کردیاں، پر میں پیو دی کردیاں، توں مینوں آہدا کوئی ضرورت نہیں، اج دی آ کے چھاں تے بہہ جا، گرمی لگ جاسی، یہ وہ۔ ہن کتنی بے عزتی والی گل ہے۔ پر آ شیر دے نال جی ابے نوں لے کے دوائی لواں۔ ہاں۔ ہن دنیا ملک باہر کی آکھسی؟ کی آکھسی؟ جاوے نا پر ستاں گستاناں توں ہیٹھ۔ میں کو اللہ معافی دے، میں تے چٹی کوئی نہ، میں جمے آسو تے میں ساری زندگی بوتلاں میرے ہتھیں۔ ہن کدے جاؤں میں؟ جی ہن میں اس واسطے جناب کیلشیم دے ٹیکے لین جاواں۔ ہن کدے جاواں؟ ہن ٹی بی ہوئی بیٹھی۔ میں کوئی نہیں کسے دے لکھیا دے۔ مڑ توں کسے احسان کرنا ہے؟ میں تیری تیرا کہیں سے احسان ہے؟ او مائی، میں تیری کرساں۔ توں میرے حق دے مائی، میری گل سن، توں میری کر، لیکن ابے دی ذمہ واری وی ساڈے اُتے۔ کل نوں کوئی ابی نبی ہو گئی تے دنیا ساڈے منہ تے لتر مارسی۔ او نہیں مردا۔ اے نہیں مردے۔ ہاں۔ خدا دا خوف کر، اے گل چنگی نہیں، آکھے نہیں مردا، توں اونوں مار کے راضی ہے۔ میں تینوں آکھیا میرا دماغ نہ خراب کر، میرا نہ دماغ خراب کر، میں اگے ہلکا ہویا کھڑا تے میں دکساں ہوئی بوتھ دے اُتے۔ میں دکساں ہوئی بوتھ۔ میں آکھیا ہتھ چلاکی نہیں کرنی میرے نال، تینوں پتہ ہے کہ ہتھ چلاکی توں مینوں نفرت ہے۔ ہاں۔ جیڑھے ویلے ویکھو جتیاں پولے چا لینا تے ہتھ اٹھا لینا، اے کیہڑی مردانگی ہے؟ ہن توں مینوں من دیونا کہ میں نال بحث کرنی ہے توں؟ حالی کوئی نہیں پکائی، درزیانی کولوں آ، حالی میں پکا کے تازی روٹی دیساں۔ کیوں، تیرے ہتھاں توں تک دانے نہیں نکلے؟ آندے سر پریشان ہو گئی، ابے نوں نہ ویکھے گھر دے وچ تاں۔ اوئے اگاں جا، اٹھ، اٹھی وے نا، اٹھی، میرے دماغ دا خراب کرنا، خدا دے، تے پولے نال ہی تے وچھا دیواں، اٹھی، اٹھی۔ پولے نال وچ، پولے نال وچھا دیواں۔ مڑ مائی اوہی گل، پولے نال وچھا چھوڑنا یار، کوئی ہور وی گل کیتی کر لڑائی توں علاوہ۔ اٹھی، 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 میں آپے پیو نوں سنبھال لیساں، توں مینوں متی نہ دے۔ اگاں اٹھی، اٹھی وی سہی، کہ میں توں کو جھل کے اٹھیونے۔ جیڑھے ویلے ویکھو دماغ خراب۔ چوڑ، بار چوڑ کھاندی ہے تے ویکھ، مگروں ہی نہیں لاہندے۔ کسے نہ کھاتے دی نہ ہوندی تاں۔ میں تاں حیران اللہ دی شان توں، بھئی سانوں آ چراون والی بن گئی تے سمجھاون والی بن گئی۔ او کسے نہ کھاتے دی تے لیندا کوئی نہ، تے میں دیندا کوئی نہ۔ 12 ویلا ڈمپر نہ ہوندا توں۔ ہائے۔ او میرے دل نوں کجھ ہوندا پیا نے۔ او مینوں بہن دے، 2 منٹ بہن دے۔ ابو آ گیا منجی تے۔ مینوں بہن دیو، میرے دل نوں کجھ ہو گیا۔ ایتھے ابو منجی تے آؤ نا۔ ہاں۔ او سوٹی میری ڈاکدار کول رہ گئی۔ او میں، اچھا، چا لینا۔ او میری سوٹی ڈاکدار کول رہ گئی۔ ایتھے آ جاؤ۔ ابو لمے پے جاؤ۔ تسی مینوں اے دسو بھئی تہانوں جو کتنی واری روکیا بھئی آ دھپ وچ اگاں پچھاں نہ رلکے کرو۔ او میرا پت چاول کھا بیٹھا۔ ایتھے چودھری چاول منگائے، پرسوں کھا بیٹھا۔ تے بیڑی بوڑنی اے، چاول تہانوں اگے روکے ہن ڈاکٹر۔ ڈاکٹر روکے ہوئے ہن۔ وچ او ڈبے جئے دے ہن۔ او کھا بیٹھا، ڈاکٹر روکیا۔ طبیعت خراب ہو گئی ہے۔ ابو، پریشان نہ ہووو، اللہ پاک تہانوں صحت تندرستی دیسی۔ باقی اللہ پاک میری عمر وی میرے پیو نوں لا چھڈے تے جیہڑا ہے نا، ہن دوائی شروع کیتی ہے نا، ہاں۔ تے اللہ تے اللہ دا حبیب کرسی، تسی ٹھیک ہو جاسو۔ او پتر، ہن اے نہ چڑھسی تلا اس جہان تے۔ ابو، ایہو جہیاں کیوں گلاں کریندے بیٹھے ہو؟ اللہ تہانوں سکھ دیسی، تے ہن سانوں اجازت دیو، اسی نکلدے آں پچھے۔ کی مطلب سانوں اجازت دیو، امن شیر؟ چلیے نہیں گھر۔ کدے جاؤں اے؟ پترا۔ توں جانا ہے تے توں وگ جا۔ میں اپنے پیو نوں اس حال وچ چھڈ کے نہیں جا سکدی۔ امن شیر، کیوں بچیاں والے کم کردا پیا ہے؟ نادیہ، مینوں تیرے پیو دی نہیں فکر، مینوں تیری وی فکر ہے نال۔ اے دسو بھئی تیرے نال جیہڑی کار اس کرنی ہے، مینوں پتہ نہیں؟ امن شیر، اوندا منہ میں آپے بند کر لیساں، لیکن اس ٹائم توں مینوں اے گل نوں کر سکدا بھئی نادیہ ٹور او۔ نادیہ، توں پیو دی جتنی کرے نا، اتنی تھوڑی ہے۔ میں اے گل نہیں کردا پیا بھئی توں پیو کول رہسیں تے مینوں کوئی اس گل دی کوئی تکلیف ہے۔ ہاں۔ پر مینوں اے پتہ ہے بھئی اس رن دے آکھے لگ کے یا رن اوندے آکھے لگ کے تیرے نال چنجڑی انہاں اڑائی رکھنی ہے۔ جیہڑا خاص کر کے ملنگی ہے نا، جتنا کو بدتمیز ہے۔ احمد شیر، او جانے، میں اپنے پیو مگر برداشت کر لیساں۔ میں جیندا بیٹھا، میں کجھ نہیں آکھن دینا۔ تے یا منڈھوں اک ہور کردے آں۔ انج کردے آں بھئی پیو نوں اگاں لے جاندے آں، اتھے ہی ایندی خدمت کرساں گے تے اتھے ہی اپنے گھر رہساں گے۔ نہ احمد شیر، میں نوں جانا، میں مر گیا نا اتھے۔ بس۔ ہر بندے گال کڈنی ہے۔ انہاں دی اگے شروع دے توں ہی ضد آ، تے اج وی انہاں دی اوہا ہی ضد ہے۔ اے نہیں سوچ سکدے اپنے بارے تے نہ اس میرے بارے سوچنا ہے۔ نادیہ۔ لما سوچ مار، لما۔ نادیہ، او پیو ہے تے او اپنی جگہ تے صحیح سوچدا پیا ہے، لیکن ہن تسی اے دسو، اے سوچ رکھ کے تے تسی ایتھے چرڑاندے رہو، مردے رہو، تہاڈے نیڑے کوئی نہ آوے ملنگی خان ہو، تے مڑ اے دسو تہاڈا کی بنسی گیا؟ اوہدا بھلا ہووے نہ آوے۔ او جانے میں زندگی۔ اچھا، ٹھیک ہے۔ میری جیہڑی گل ہے نا، اوندی سمجھ وچ نہیں آندی، لیکن ہو سکدا ہے تہاڈی گل اوندی سمجھ وچ آ جاوے۔ ہن وی نہ اوندی رن نکلی ہے تے نہ او نکلیا ہے۔ سمجھ آ گئی؟ جے ایتھے ٹکر ٹکر جاوی تے اونوں لازمی سمجھاویں بھئی مہربانی کرے، اپنی قبر کیڑیاں نال نہ بھرے۔ پیو دی جتنی کر سکدا ہے اتنی کرے۔ میں اے نہیں آہندی پئی بھئی میں بڑا احسان کردی پئی ہاں اپنے پیو دی خدمت کر کے، نہیں، میرا فرض ہے، میرا حق ہے۔ سانوں اس پیو بہوں اوکھیا سانبھیا ہے، بہوں اوکھیا پالیا ہے۔ مائی دے اگوں بین وگاونی ہے تے بہرحال میں کردا ہاں۔ تے تسی انج کریا ہے بھئی، روٹی the time آ گیا، میں ایتھے ہی تہاڈی روٹی شوٹی پکیندی رہساں۔ توں ٹینشن نہ لو، توں ابے دی خدمت کر، مینوں ایندے وچ کوئی پریشانی نہیں ہے۔ اے ثواب دا کم ہے تے بے شک اے من جاوے تو اتھے ہی آ جاوے تو کوئی نہیں رولا۔ باقی جیہڑا ہے نا، دعا چکر شکر لائی رکھیا ہے۔ ٹھیک ہے، خیر ہووے۔ ہاں، پر ٹھیک ہے جی۔ اللہ تیری کل آکھیا نہیں ڈاکٹر بھئی، اوے پچھلے ٹائم موڑ۔ میں آ جاساں ٹائم۔ ہاں، آ جاوے۔ ابو، اُتے پیر کر لو۔ او نہ میرا پتر، توں کیوں اتنی میری خدمت کریندی پئی؟ نہ کراں، ماں پیو دی نہ کراں تے کہیں دی کراں؟ جا کے باہرلیاں دی کراں؟ او، میں کوئی نوں نادیہ بچڑا۔ اللہ کرم کرسی۔ ہائے، ہائے۔ ابو، ایہو جہیاں کیوں گلاں کریندے رہندے ہو؟ تہاڈے توں علاوہ میرا کون ہے اس گھر وچ؟ بھرا تاں اوہ ہے جیہڑا تہاڈے جیندیاں مینوں کتے طرح وڈھ وڈھ کے پمدا پیا ہے۔ مینوں موڑ موڑ ملدی پئی ہے۔ راتی ملی پئی آلی آئی، آ جاوے، آ جاوے تیرا۔ تے اونوں ایہہ کوئی نوں آکھیا بھئی میں اپنی دھی نوں کہیں دے سہارے چھڈ کے آواں؟ پتر تاں میرا اگے ہی نالائق ہے۔ ہن میں 70 واری آکھیا ہویا کہ نہ ملنگی، ہن میں نہیں تیتھوں بغیر رہ سکدی۔ بھرا پریشان آ، ساریاں نوں سمجھاندی ودی ہوندی ہے، ساریاں نوں متی دیندی ودی ہوندی۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدوں ابلدا سڑدا آمدا پیا؟ ابلدا سڑدا کدوں پیا آمنا؟ میری گل سن، تینوں اساں مائی پرنا کے دتی ہوئی ہے۔ میں تینوں بہن دتی ہے، توں، میں آکھیا میں کہ اپنے گھر او رہسی۔ ساڈے گھر انہاں ڈرامہ کرنا چھڈ دے۔ مینوں پتہ ہے توں مینوں بہن پرنا کے دتی ہے، تے مینوں اس چیز دا احساس وی ہے، تے تینوں وی احساس کرنا چاہیدا ہے کوئی نہ کوئی۔ ہاں۔ بھئی تہاڈی بہن او سکی ہے، کوئی متریئی کوئی نہیں۔ ہاں۔ جو آمدی ہے یا کوئی گل کردی ہے، تے بانہہ دی مت واسطے میرا چن کردی ہے۔ مینوں اے دسو، پیو تیرا جیہڑا ہے، ہاں۔ او ہن ایویں سمجھو پراہنا ہے تہاڈے کول۔ اچھا۔ جدوں مرضاں لگ جاون پچھلے پہر، بندے دا کیہڑا ہوندا ہے؟ صحیح گل ہے۔ ایہو ٹائم ہے بخشاون دا۔ ہاں۔ آ پیو دی بڑا خدمت کر دے راتیں، اوندے کول دعاواں لاؤ، اللہ راضی ہو جاسے۔ صحیح ہے۔ کل نوں تیرے جیہڑے وچوں آونے۔ ہاں۔ او وی تیری ایویں خدمت کرسن۔ جے ہن توں آہنا ایں، ہاں، بئی بوڑھیا مردا کیوں نو؟ ہاں۔ ٹائم تاں تیرا کدوں دا ہو گیا۔ ہاں۔ تے کل نوں اپنے اتے وی ایہو امید رکھیں میرا چن۔ ہاں، اللہ ہور کر لے۔ ہور تاں ایہو آ بئی، اے میں تہاڈا بندا اے، میری گل سن۔ تے کردے اسی ودے آں۔ تسی کیوں کردے ودے ہو؟ او تسی کیوں کردے ودے ہو؟ تے میرے نال نہیں نہ کرو۔ پیو میرا، توں ایڈا غیر کھاؤ، توں کتھوں آیا؟ توں اے چا پالیسیاں کسے ہور نوں لائیاں کرو۔ میں ملنگی دنیا جان دے تے میں سارے نوں کھڈا کے آمنا۔ چک کے تہاڈا زہر ہے جیہڑا میں او زہر ہے۔ پٹ لینا ہے بھائی۔ میں تیرے پیو دی خدمت کردا پیا۔ ایدوں او 12 بستن آمدی، آ کے گھر شیطانی کر کے وگ جاندی تے شو نوں آ کے گھر تنگی کرے کرنی تے میں کسے ریٹ دا لونوں۔ تیری بہن، چلو ہاں، ہاں۔ ہن میری سوانی ہے۔ ہاں۔ اوندے وادھے گھاٹے دا تاں میں سائیں ہاں۔ ہاں۔ تے جیہڑی آ اٹ شٹ تے اے چیزاں سنیندا پیا نا، اے میں نہ سنا، میں جوائی وی ہاں۔ ہاں۔ کوئی میری عزت وی ہے تہاڈی نظراں چ۔ اے شکر ہے، پہلے چار ڈنگ دن پہلے پرنا کے دیونی ہے۔ توں ہر شے تے ضابطہ گھتی جانا ہے۔ تینوں میں آکھیا بئی اینوں گھر بنھ کے رکھو۔ ہاں، ساڈے گھر انہاں شیطانی پنا چھڈ دیوے، نہیں تاں میں گت چوں لینا نپ تے میں ویہڑے دھریک کے نوں کڈھنا اتھوں۔ گل سن میری، پیو تیرے نوں اے ضرورت ہے اس ٹائم کسے نہ کسے دی۔ تے او دھی ہے، اوندیاں آندراں چھکدیاں نا، تے او آ جاندی ہے۔ جس ویلے مر گیا نا پیو تہاڈا، اس دن تہاڈے بوہے تے اونوں میں ٹپن ہی نہ دیساں گیا۔ اسی مر کوئی نہیں سے گئے، میں اوہدا پتر وداں، جے تے زندہ وداں۔ اللہ دے بندہ، کوئی تہاڈی ضرورت نہیں۔ میں اوہدا سارا، جے مر وی گیا نا، تے بندے اگے ہی ملکاں دے پیو مردے ودے رہندے، تے میں اوہدی آپے کر لیساں۔ توں آ مہربانی کر، سانوں آ پھلیاں نہ لا۔ ہاں۔ تے تیری مہربانی آ، تیرے اگوں ہتھ جوڑدا پیاں۔ کوئی تیرا میرا اک رشتہ ہے۔ ہاں۔ او نہ ہووے بئی کل نوں اسی اک دوجے دے گل پے کھلوتے، اونوں گل نہ کری پیا۔ کیوں گل نہ کراں؟ سوانی میری۔ اوئے اگاں جا، اگاں جا، اگاں جا، ساڈا خیر خواہ کسے نہ کھاتے دا۔ پیو 10 10 ورا چوڑ چوڑ کے مردا رہی منجیاں تے، تیتھوں پیو دی نہیں ہوئی تے میرے پیو دی توں خیر خواہ کتھوں آیا؟ صرف لاکھ دے پچھے بئی لاکھ بن سانوں سوہنی ڈس جیہڑی میری بہن لگ کے نے، اوہدا دل اے بئی پچھوں کاشا پیو میں دے کے جاسی۔ اے گتھلی ملنگی دی اے تے ملنگی سنبھالنی اے۔ میں ہن جانا، میں ہن ویہنا گھبراٹی نوں اتھے۔ ابو، ابو، ابو۔ اپنے پیو دی ہوئی نہیں نا، ساڈے پیو تے ککھ نہیں کر۔ ابو۔ کی بن گیا اس موڑ؟ ابو تاں ٹھڈا ٹھار ہویا پیا ملنگی۔ ابو، وے گنگے! اوئے اللہ دی خیر، اس گنگے نوں کی سد کے آکھوں؟ ابو، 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 جا احمد شیر نوں سد کے لے آ، جلدی جا۔ پیو تاں تھا۔ ابو، ابو۔ ابا لگا، ابا لگا۔ ابو، ابو جی، گل تاں کرو میرے نال۔ ابا جی۔ ملنگی میرا ابو۔ تینوں میں آہندی آں، اپنے پیو دی خدمت کر لا۔ پیو پرانا ودائی۔ لیکن توں میرے نال لڑدا ہے تے توں مینوں آہندا ہے۔ ہن روون دا کوئی فائدہ نہیں۔ اے میں کھپی رہ گئی، گل نہیں منی توں۔ او میرا سوہنا پیو۔ ابو جی، گل تے کرو میرے نال۔ کیوں نہیں بولدے پئے تسی؟ او ملنگی نوں کلے چھڈی جاندے۔ اٹھو۔ ابو جی، ابو، گل تاں کرو میرے نال۔ ابو۔ میرا سوہنا پیو، او میرا سردار پیو تے چن پیو۔ ہن کی فائدہ ملنگی؟ ابو نوں توں آکھ میرے نال گل کرے۔ توں تاں کتنی ابو دی خدمت کیتی ہے، میں وی ابو دی خدمت کیتی ہے۔ قربان جاواں۔ جیہڑے اس دنیا توں چلے جاندے نا، انہاں دیاں گلاں ختم ہو جاندیاں ہوندیاں نا۔ تے ہن صبر ہی کر سکدے آں۔ نادیہ، انج ہے بھئی، 2 لکھ روپیہ میں رکھیا ہویا جوڑ کے۔ تے کسے ٹائم دکھ سکھ دے ٹائم تے نا کم آمسی۔ اے رکھ لا، تے تیرا پیو نہیں ہے، میرا وی پیو ہے۔ جتنا تائیں توں آکھیا نا، بھاویں چلیے تائیں۔ تے ایندا سارا کھانا دانا ختم، لگ کفن دفن تک سارا میں کرنا ہے، کسے نوں کرن دی کوئی ضرورت نہیں ہے۔ اے میرا وی جدوں جیندے دا نہیں کوئی کجھ کر سکیا، تے موئے دا کیا کرنا ہے؟ چاچے ہوری فوت ہو گئے، میں تاں اعلان سن کے آیا۔ ہاں، اج تہاڈا چاچا دنیا دے جھوک دا۔ او میں تاں پیسے لینے آن انہاں کولوں 5 لکھ روپیہ، ہن میں او کیہدے کول لیساں گیا مڑ؟ میرا بھرا، جے ابو تہاڈے واقعی پیسے دینے ہن نا، تے اسی تہاڈے پیسے کدے وی نہیں لے کے جاندے۔ سانوں ابو دے کلاں توں بعد کوئی جان نقصان وی کرنا پیا تے اسی دے دیساں۔ ویکھ میرا بھائی، چنگی بھلی انہاں دی عزت آ، تے کوئی ساڈی وی عزت ہے۔ ساڈا عزت تے بھرم رکھ لو تسی آ دو ترے دن، تے ساڈا ستھر نہ خراب کرو، تے اسی انشاءاللہ نا کلاں توں فوراً بعد جان نقصان کر کے تہاڈے پیسے تہانوں نہیں، اے مینوں دسو بھئی، تسی کی لگدے ہو انہاں دے؟ میرا سوہرا ہے، ایندا پیو ہے میری سوانی دا۔ تے اے پتر۔ میں اوہدا پتر ہاں۔ تے تسی میرا بھرا دے چھڈو مینوں پیسے، مینوں تاں کوئی نہیں اعتراض، تسی وی دے چھڈو تاں۔ تے میں کدوں لے آواں؟ میں تاں ساری زندگی ایہدیاں بوتلاں چائیاں، میرے لے اتھوں جا کے توڑے وگا چھڈ، میں کتھوں ایہدی دوائی؟ چلو تاں ٹھیک ہے، ہن میں وی منجی نہیں اٹھیون دیندا ویہڑے چ۔ چھڈ، اللہ معافی دے۔ ہاں تے میں کرینا 15 تے کال، میں نا میرے پیسے دیونے آن، بڈھا مر گیا تے میں پیسے لے کے نہیں۔ 15 تے کال تے او لے آئے، اس نے لے لو، ہن مر گیا۔ گل سنو، ایندے نال زبان نہ اڈاوو، جیندے دا نہیں بنیا تے موئے دا اس کدوں بننا؟ اسی آہندے پئے آں، کلاں توں فوراً بعد اگلے دن اسی جان نقصان کر کے میرا بھرا تیرے پیسے تینوں دے چھڈساں۔ پچھے میرا بھرا کوئی وی نہیں جانوں بندا۔ ہن میرے کول ایہو ہی موقع، ہن میں منجی ڈکساں گیا نا تے ہن پیسے دی جاسن مینوں۔ اے میرے جڑے ہتھاں نوں ویکھ لو۔ ماں میں تے اگے کوئی نہیں، پیو آ او وی مر گیا۔ بھرا ہے، او نہ ہویا لیکھے۔ کیوں؟ بھرا دا کیہڑا گناہ ہے؟ بھرا تے الزام لائی کے بھرا تے جمیا تیری کر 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 بھرا دی تے سکلی تھک گئی۔ میرے نال والے توڑے چ وگا چھڈے۔ ایہو جے اس موقع تے چپ کر جا، منہ بند کر جا۔ بھائی، اے 2 لکھ روپیہ، اسی ابو دا کفن دفن لینا یا روٹی پانی دا انتظام کرنا ہے، اے تسی لئی جاؤ۔ جیہڑا تہاڈا پچھلا 3 لکھ روپیہ نا، میرے نال آؤ، میری کوئی جیولری پئی ہے، او تہانوں میں چا دیندی ہاں، لیکن میرے پیو دی منجی نہ روکو۔ نہیں میری بہن، توں اے پیسے کول رکھو تے اللہ پاک تینوں سلامت رکھے۔ تے باقی پیسے میں چاچے ملنگی کول لینے کوئی نہیں۔ میں چاچے ملنگی دا 10 لکھ روپیہ دیونا ہے۔ 10 لکھ روپیہ؟ تے میں صرف پتہ کرنا آیا بھئی چاچے ملنگی دا سکا کیہڑا ہے تے اوہدا پرایا کیہڑا ہے۔ تے او میں نہ پاور۔ صحیح ہے، اگے دا پیا نا اینوں ٹوڑے سٹ چھڈو، میں کوئی نہیں ایہدا وارث۔ تے پوتر ولی وارث بندے نے، دھیاں منجی دی مالک بندیاں نے۔ جی ہاں۔ پیسے ٹکے دے پوتر بندے نے، تے دھیاں صرف منجی دیاں وارث۔ جوائی دی آتی کے رہو، بس دیر ودھ نہیں۔ تینوں وی ویکھ لے جیہڑا توں سکا سوڑا نکلیا۔ احمد شیر، واقعی اچھے انسان تے ایماندار انسان اس دنیا تے پین۔ میرا بھرا، تیری بڑی بڑی مہربانی ہے، تیرا بڑا بڑا شکریہ میں ادا کردی ہاں کہ جیہڑا توں میرے پیو دے دتے ہوئے پیسے مارے نہیں، بلکہ ایک ایماندار انسان بن کے میرے ابو دی میت تے اوہدے پیسے دیون آ گیا۔ ویکھو، میری بہن ہو، او خدا دی امانت نال او انہاں دے کول جاندے پین، تے جیہڑی اس امانت میرے کول رکھوائی ہوئی آ، او میرا حق بندا کہ ہن میں تہاڈے تک پہنچا دیواں۔ تے ہن مینوں پہچان ہو گئی کہ کیہڑا ایہدا اصل وارث ہے تے کیہڑا نہیں۔ میرا بھرا، میں اوہدا پگڑی والا پوترا ہوں، میں وارث ہوں۔ دھیاں جیہڑیاں نے تاں ایماناں میرا بھرا، تینوں کا شے نوں ڈیونی، او 10 لکھ روپیہ ایس میری بہن نوں ڈیونا۔